جانا تے شاہ رکن عالم نو میں سون نہیں سا دیندی انہیں سونا بھی جانا تے میں انہوں آکھنا پترا میں جنی دیر تک قرآن پڑھنی تو قرآن سنی جا کیونکہ رب بھی قرآن جو ملے گا تے محمد بھی قرآن جو ملے گا صلی اللہ علیہ وسلم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذين يبيتون لربهم سجدا وقياما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں حضرات دی وقار صفے اولیاء دے وچوں آج میں آپ حضرات دے سامنے اس ہستی دا ذکر کرن لگا جدہ تعلق مدینہ الاولیاء سرزمین ملتان جڑی اولیاء دی سرزمین ہے جنہ دا نام حضرت خواجہ رکن الدین رحمت اللہ تعالی علیہ المعروف شاہ رکن عالم آپ بیٹے نے حضرت شیخ صدر الدین عارف رحمت اللہ تعالی علیہ دے اور آپ پوتے نے حضرت خواجہ بہاؤالدین ذکریہ ملتانی دے اور آپ پیر و مرشد نے حضرت جہانیہ جہاں گشت رحمت اللہ تعالیٰ علیہ دے حضرات ذی وقار آپ دی جس وقت ولادت با سعادت ہوئی تے آپ دا نام آپ دے دادا جان حضرت خواجہ بہاؤالدین ذکریہ رحمت اللہ تعالیٰ علیہ نے نام آپ دا رکھیا رکن الدین لیکن آپ بعد مشہور ہو گئے شاہ رکن بولو شاہ رکن عالم آپ دے والد محترم دا نام شیخ صدر الدین ہے اور آپ دی والدہ دا نام بی بی راستی رحمت اللہ تعالی علیہ حضرت سلطان باہو دی والدہ دا نام بھی بی بی راستی ہے اور حضرت شاہ رکن عالم دی والدہ دا نام بھی بی بی راستی ہے حضرات ذی وقار آپ دی والدہ حافظہ سن تے ہر ویلے قرآن پڑھ دیا رہنا ہر وقت قرآن پڑھ دیا رہنا اور ایک دن آپ کمرے وچ بہ کے تے قرآن پہیاں پڑھ دیا سن کہ حضرت خواجہ بہاؤالدین ذکریہ ملتانی تشریف لائے تے آپ نے آ کے سر تے ہاتھ رکھیا فرمایا بیٹی اللہ تیرے شکم دے اندروں ایسا بیٹا عطا کرے گا کہ جدی ولایت دے نور دے نال جہان روشن ہو جائے گا جدی ولایت دے نور دے نال ایک جہان روشن ہو جائے گا حضرات ذی وقار جدو اللہ کریم نے اتنی شان اور اتنا مقام دیتا نا آپ دی والدہ نے جملہ سنیا تو سر سجدے وچ رکھ دیتا او دا شکر کرن دی خاطر کہ تو مینوں ایڈی شان عطا کیتیا کہ میرے وچوں او پتر دیں گا کہ جدی ولایت دا نور پورے جہان نو روشن کرے گا تے پتہ لگ گیا چنگا بندہ رب دا او یہ جنوں اللہ عطا کرے تو دے وچ عاجزی آ جائے او دے اندر بولو تو تھوڑی توجہ ہے میرے والے او دے اندر عاجزی آ جائے انکساری آ جائے اللہ دی اطاعت بندہ آکڑ جائے جیت اللہ فرماندہ ہے آکڑی بعد پہلو یہ سوچ لے کہ تیری تخلیق میں کیڑی شے نال کیتی ہے
بندہ صرف یہی سوچ لوے کہ میری تخلیق کیڑی شے نال ہے، میری پیدائش کس چیز دے نال ہے، تے او دے اندر آکڑ رہ ہی نہیں جاندی۔ فرمایا جے کدے تیرے اندر آکڑ ڈیرا لان لگے تے پھر فوراً سوچیا کر کہ میرے رب نے میری تخلیق کیڑے انداز نال کیتی ہے، تے آکڑ اندر روے گی نہیں۔ تکبر اللہ نو پسند نہیں، اللہ نو عاجزی پسند ہے۔ اللہ نو بولو، اللہ نو اے ویکھو نا سفیدے دا درخت ہے، سفیدے دا بڑا لمبا ہے پر پھل نال کوئی نہیں، پھل نال الٹا زمین دا پانی بھی چوس جاندا ہے۔ جیڑی زمین دے ارد گرد پانی ہوئے نا، انہوں سڑکاں دے کنارے تے انہیں اسے واسطے لایا ہوندہ ہے کہ جتھے پانی کھلوندا ہے نا زمینہ دے اندر، کہ او زمین دے پانی جو نمی دی وجہ تو سڑک نہ خراب ہو جائے، اے پانی چوسدا رہندا ہے تے اینو پھل کوئی نہیں۔ تے جیڑے درختانو پھل لگا ہوندہ ہے اونا دیاں ٹہنیاں زمین دے نال لگیاں ہوندیاں نے، اونا دیاں ٹہنیاں زمین دے نال لگیاں ہوندیاں نے۔ شاہ عبد الرحیم محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ ایک پنڈ دے بننے تے ٹرے پہ جاندے سن۔ بننے دا پتہ ہے نا جی، بزرگاں نو پتہ ہے، نوجوانوں نو شاید نہ پتہ ہوئے۔ بننے پہ جان تے بننے دے اتے اینی ہی جگہ ہوندی ہے، اینی ہی صرف جگہ ہوندی بننے دے اتے کہ ایک بندہ جا سکتا ہے تے جڑا ادھروں آ رہے ہیں نا، ایک تھلے اترے گا تے دوجا لنگ سکے گا۔ شاہ عبد الرحیم محدث دہلوی جا رہے سن تے سامنے وہ کتا پیا ہوندا سی، وہ شاہ عبد الرحیم دے سامنے آ کے کھلو گیا، آپ کتے دے سامنے کھلو گئے، کتا آپ دے سامنے کھلو گیا۔ ہن آپ سوچ دے سن پہ کتا تھلے اترے تے میں لنگا، تے کتا پیا سوچ دا سی کہ اے تھلے اترے تے میں لنگا، تے جڑے ویلے کتا اے پیا سوچ دا سی کہ شاہ عبد الرحیم تھلے آن، تے آپ سوچتے سن پہ میں بننے تو تھلے اتریا تے میرے پیرہ نو چکڑ لگ جانا، کپڑے نو چکڑ لگ جانا، تے کتا بھی سوچتا سی پیا کہ میں تھلے اترا، میں نہیں اترنا، تو اتر جا۔ آخر کتا بول پیا تے اللہ والے جانوران دیاں زبانہ سمجھ جاندے نے۔ کتے نے پتہ کیا انہیں کیا، شاہ عبد الرحیم انج کر، چپ کر کے تو اتر جا، جب تو اتریں گا تے تیرے پیرہ نو جتی نو کپڑے نو چکڑ لگے گا، او چکڑ نو لے کے جائیں گا پانی تے توپ جائے گا، جدو توپے گا تے صاف ہو جائے گا، جدو صاف ہوئے گا تے پاک ہو جائے گا۔ تے جے تو منو تھلے لایا نا تے تیرے دل وچ تکبر آ جانا ہے، تے تکبر دا چکڑ دل تے لگا پانی نہ نہیں توپڑا، آکڑ دا چکڑ لگا پانی دے نال کہ میں جدو بندے چ میں ہوندی ہے تے ہر شے سلب اللہ کر لیندا ہے، او دے وچوں روحانیت ایمان دی قوت اللہ اٹھا لیندا ہے، وہ کہندا میں صرف میں ہی ہاں۔ نہیں نہ سمجھ آئی تو میرے جملے دی، یہی وجہ ہے اللہ فرماتا ہے میں صرف میرے واسطے، تکبر صرف میرے واسطے، کبریائی صرف میری ذات واسطے، بڑائی صرف میری ذات واسطے، میں تینوں بنایا آکڑن واسطے نہیں، اپنی بارگاہ چکن واسطے تینوں بنایا۔ تو بندہ بندے نو بندہ نہ سمجھے تو پلے اپنے بھی کچھ نہ ہوئے۔ ہاں جی، یہ بندیاں دی عادت ہے، فطرت ہے۔ کولوں دی کوئی بندہ لنگ دا ہوئے تو انہوں آخر یار بندہ لگا ہوندہ، انہوں کو چھاڑ پر آئے بھی کوئی بندہ ہے، پہلو تو تے پتہ کر لا دے کولوں کہ تو بندہ ہی ہے، اس تینوں بھی بندہ منیا کہ نہیں منیا، اے تے پہلے اپنے رب نو پوچھ لائے۔ تو میں بات عرض کر رہا سا کہ آپ دی والدہ حافظ قرآن سن حضرت شاہ رکن عالم دی، تو آپ نے سر سجدے چ رکھیا، حضرت شاہ رکن عالم آپ دی والدہ فرما دیا نے جدو جناب والی شاہ رکن عالم دی ولادت ہوئی، پورا کمرہ نور اللہ نور ہو گیا۔ جلے ویلے خواجہ بہاؤالدین ذکری اندر آئے، آپ نے جناب والی ویکھیا پورا کمرہ نور اللہ نور ہے، بی بی راستی کہن لگیا حضور پورے کمرے وچ نور ہے، فرمایا میں تینوں آکھیا نہیں سی اللہ پتر انج دا دے گا، اجے تے کمرہ
نور اللہ نور ہوئے اے جیویں اگاں ٹردا جائے گا اللہ جہان دی ولایت نور نال روشن کردا اللہ اے دے جناب والی اے دے ولایت دے نور دے نال اللہ جہان روشن بولو بولو اللہ جہان روشن کردہ جائے گا آپ فرماندیاں نے میں پتر نو نال لٹا لینا تے میں قرآن پڑھ دیا رہنا آپ فرماندیاں نے میں قرآن پڑھ دیا رہنا اج دی ماں اولاد نو جولی وچ لٹا کے سرا دوپٹہ لا کے تینوں دودھ پلائے گی میں اس ماں واسطے پیغام اپنے پائیاں دے سپرد بیا کرنا اے میرا پیغام ماما تے بہنا بیٹیاں تک پہنچا دینا جیڑی ماں تینوں جولی وچ لٹا کے دوپٹہ لا کے دودھ پلائے گی او ماں یاد رکھے او دی تین اک کھل دیا ماں دے سر تے دوپٹہ نہیں ویکھیا او کدے سر تے دوپٹہ نہیں رکھے گی تے جس پتر نے ماں دی جھولی دی اندر آندیاں جنابے والی ایک سر تے دوپٹہ لتھیاں ویکھیا تے ماں نو ٹی وی اگے بیٹھیاں ویکھیا ماں نو فلم اگے بیٹھیاں ویکھیا ماں نو ہوائی اور گلاں کردیاں ویکھیا انہاں دا پتر کدے قرآن نہیں پڑھے گا میرا ایمان ہے فرید الدین دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا سلطان العارفین دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا جناب والی خواجہ معین الدین دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا داتا علی حجویری دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا بہادر دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا خدا دی قسم اٹھا کے کہنا میرے پیر سیال لجپال دی ماں نے قرآن پڑھیا میرے پیر سیال دے ہر گدی نشین دی نسل دی اندر جتنے بچے بچیاں نے کوئی بھی ایسا نہیں جیڑی حافظہ نہ ہوئے کوئی ایسا بچہ نہیں جیڑا حافظ قرآن نہ ہوئے خدا دی قسم حضرت فضیلت الشیخ دی والدہ نے قرآن پڑھیا پتر بھی اگو کاری قرآن پڑھیا نعرہ پہ مار دو یار آپ دی والدہ فرما دیا نے میں قرآن پڑھ دیا رہنا اج دی ماں بچے دی ہاتھ میں کھڑاونا پڑھا دیں دیئے جنابے والی میوزک آلے کھڑاونے لا دینے پھر بچہ یہی کم کردہ رہے گا فرماندیاں نے جدو میں قرآن پڑھنا تے شاہ رکن عالم نو میں سون نہیں سا دیں دی انہیں سونا بھی چانا تے میں انہوں آکھنا پترا میں جنی دیر تک قرآن پڑھنی تو قرآن سنی جا کیونکہ رب بھی قرآن جو ملے گا تے محمد بھی قرآن جو ملے گا صلی اللہ علیہ وسلم اللہ اللہ کیوں چاند میں کھوئے ہاں الجھے ہاں ستاروں میں کیوں چاند میں کھوئے ہاں الجھے ہاں ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں یاد رکھیں آج قرآن دے 4 لفظ نے قاف دیا 10 نیکیاں وکھریاں را دیا 10 نیکیاں وکھریاں
الف دیاں 10 نیکیاں وکھریاں نون دیاں 10 نیکیاں وکھریاں تے کملی والے دی لات پڑھن دیاں نیکیاں وکھریاں جدی زبان جو قرآن نکل سک جائے وہ میرے نال پڑھ لیا جے قرآن کے پاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن اجے سارا نہیں پڑھیا جس بندے نے ہولی پڑھنا میرے آلو پکی چھٹی میرا او دے نال کوئی رابطہ نہیں بیمار بندے نو اللہ شفا دے جدی جوانی کدرے لگ پھب گئی ہے وہ دی مرضی ہے جدی جوانی قائم ہے میرے نال ڈٹ کیا کیا جے قرآن کے پاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن آواز ہے قرآن کے پاروں میں چپ کر جاؤں گا تسی پڑھیا جے آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں آقا کو میرے ڈھونڈو آپ دی والدہ فرما دیا نے میں قرآن پڑھنا میرے پتر نے قرآن سننا میرے پتر نے فرما دیا نے قرآن سننا فرما دیا نے جدو جنابے والی تہجد دی نماز دا ٹائم ہونا آج ماما دیا نے کم کر لوی یہ بال سوا کے لیکن شاہ رکنی عالم دی ماں کہہ دیا نے جدو میں نماز پڑھن لگنی پتر نو ایک پاسے لٹا لینا ایک پاسے لٹا لینا میں پوچھا بی بی راستی کیوں پتر نو نال لٹانی سے اس دا کیا سیال ہوئی تاکہ دیا اکھاں ویکھ لین رب دے سامنے کھلوئی دا کیویں تے جھکی دا کیویں دیا اکھاں ویکھ لین رب دے سامنے کھلوئی دا کیویں تے جھکی دا کیویں تہجد دی نماز دا ٹائم ہونا آپ دی والدہ نے ہلا کے اٹھا دینا اجے 6 مہینے دی گل ہے پتر نو جگا دینا جنابے والی جنہ دیا ماواں پچھلی راتی اٹھ کے جاگیاں ہون تے رب نو راضی کیتا ہوویں اونا ماواں دے وچوں پھر ولی پیدا ہوندے ماما چو پھر ولی پیدا ہوندے حضرت شاہ رکنی عالم پر آپ دی والدہ فرما دیا نے جڑیاں بیبیاں گھر خادمہ سن انہاں کدے بال چکن لگنا میرے گل نو سنے دی تے آپ جڑے ویلے بال چکن لگنا نا تے آپ نے بیبی نے پوچھنا ہو رہا ہے نا وضو چے آج کسی محترم کرت بیبی آٹا گنا لگیا وضو نہیں کر دیا وضو تے درکنار کم از کم ادھی انچ دے نو نے باپ مجبور ہو گیا خاموش ہو گیا لیکن میرا جملہ تسی یاد رکھنا میرے آقا فرمایا ناخنہ دے تھلے شیطان ہے یعنی نپاکی جس عورت نے اتنا بڑا ناخن رکھ کے آٹا گننا ہے انہیں اپنا ناخن نہیں کٹنا تے اس عورت دے ناخن دی پلیدی جدو آٹے وچ جانی ہے اس آٹے دی روٹی پاک کے جدو حلق چ اترنی ہے تو مینوں دسو پھر اس روٹی نے عشق رسول دا چراغ بلند دینا اس روٹی نے عشق رسول دا چراغ بلند دینا گلاں بڑی دور ٹور جن گیاں امام شافعی استاد نے امام احمد بن حنبل دے شاگرداں نو اللہ مقام دوے تو استاد فخر دن عزت دیندہ ہے امام شافعی نے امام احمد بن حنبل دی بلال بھائی دعوت کی تھی آپ جڑے ویلے دعوت تے آئے نہ تے آپ نے لوگاں نو دسیا سی بھائی امام احمد بن حنبل میرے شاگرد نے پر اس وقت دا امام ہے تے میرا پاویں او شاگردے پر میں او دی قدر کرنا تسی اونوں اوارے نے جڑے ویلے آپ نو بلایا گیا نا
امام محمد بن حنبل آئے تے آپ جناب والی بادشاہ دے نال بیٹھ کے نا تے کھانا کھادا. کھانا کھان تو بعد امام شافی دے گھر والیاں نے نا بیبیاں نے پکڑ کے نا جناب مسلح لوٹا تے پانی کمرے وچ رات نو رکھ دیتا. آپ نے اینا کھانا کھادا ساری دنیا کھا کے ٹر گئی. امام احمد بن حنبل کھانا کھاندے رہے. لوکی بڑے پریشان ہونا کیا ہوئے ولی تے بیٹھا روٹی تے روے. یہ تو لوگ چٹ پٹ گل چا کر دیں گل بھی ہوں جائیے نا یہ کیویں ہو سکتا. لوگ بڑے پریشان ہوئے. امام شافی بھی بڑے پریشان کہ ساری خلقت کھا کے ٹر گئی ہے یہ اجے تک پہ کھاندا ہے. اچھا وہ پھر انہوں نے اندر مسلح بھی رکھ دیتا پانی بھی رکھ دیتا لوٹا بھی رکھ دیتا تے انہوں کہ رات وضو دی ضرورت پینی ہے سارے معاملات. فجر دی نماز دا ٹائم ہویا کر دیاں بیبیاں ویکھیا مسلح بھی اتھے ہی ہے لوٹا دے پانی بھی اتھے ہی ہے. نہ لوٹے دا پانی ہلیا نہ مسلح ہلیا. انہوں کیا ابا جی کچھ جاندے سن یہ بندہ کچھ نکلیا ہے. ہاں جی کی معاملہ. آخر امام احمد بن حنبل نے فجر دی نماز پڑھی. امام شافی نے بٹھا لیا. فرمایا یار اتھو جان تو بعد بدلتے نہیں ہو گیا مدرسے جو جان تو بعد بدلتے نہیں گیا. اکثر بدل جاندے نا جدو استادہ کو ٹور جان انہاں دی ٹور بدل جاندی بولی بدل جاندی فکر بدل جاندی سوچ بدل جاندی. جی فرمایا بدلتے نہیں ہو گیا. آکھیا حضور نہیں. تو فرمایا پھر کل ساری خلقت روٹی کھا کے ٹر گئی تو کھاندا رہے ہیں تو رات مسلح بھی تیرا اتھے ہی ہے پانی بھی تیرا اتھے ہی ہے کیتا تو وضو بھی نہیں. آکھیا حضور خدا دی قسمیں ایک کھانا ایڈا حلال سی کہ میں انہوں کھاندا رہا. اس کھانے دے اندر میں ویکھدا رہا نور پہ اتردا ہے تے ہر لقمے نال نور میرے اندر پہ جاندا سی تے میں اس نیت دے نال کھاندا رہا کہ احمد بن حنبل آج کھا لے نہ جانے دوبارہ ایسا حلال کھانا ملے یا نہ دوبارہ ایسا حلال کھانا ملے یا نہ ملے. کیا حضور حلال کھادا ہوئے تے بد ہضمی تے نہیں نہ ہوندی. نہیں سمجھ آئی ولیاں دی گلاں سمجھا کرو. حضور حلال کھادا ہوئے تے بد ہضمی نہیں ہوندی. تے حضور کچھ بھی نہیں ہویا نہ مینوں رات نو رفع حاجت دی کوئی محسوس ہوئی ضرورت نہ میں وضو کیتا. تے حضور میں قرآن دیاں 100 آیتاں تے پورا مسئلہ رات پوری چ بیٹھ کے قرآن دیاں 100 آیتاں دے 100 مسئلے میں حل کیتے. وہ میرا کمال نہیں سی اس حلال لقمے دا کمال سی. سمجھ آئی کہ حلال رزق دے کنے فائدے نے. حلال رزق دے حضرات تو میں بات رد کر رہا ہوں. بیبیاں نے شاہ رخ عالم نو اٹھان لگنا اتھے گل سی نا. حضرات تو میں بات رد کر رہا ہوں. آپ فرماتیاں نے جنے والے خادمہ نے شاہ رخ عالم نو اٹھانا. آپ نے فرمانا بیٹی وضو کر کے آؤ. نکرانیاں نے لے جانا. آپ نے فرمایا گل سنا اے دے سامنے کوئی آواز اور گل نہ کریا جے. اے دے سامنے کوئی دنیا دی گل نہ کریا جے. اے دے سامنے کوئی دنیا داری دی گل نہ کریا جے. اے دے سامنے اللہ دا قرآن پڑھیا جے تے مدینے والے دی نعت پڑھیا جے. آکھیا بی بی دی خیر ایڈی پکی کیوں پیاں کر دیاں. فرمایا تہانوں پتہ نہیں اس محمد دے دین دا نوکر بننا جے صلی اللہ علیہ وسلم. وہ نعرہ اچھی ماریا کرو ٹلے شہیدوں. حضرات محترم ذرا توجہ فرماؤ تمہیں بات عرض کر رہی ہوں. جڑے ویلے آپ فرما دیا نے آپ جڑے ویلے فرما دیا نے جناب والی 4 سال عمر فرما دیا نے 4 سال عمر شیخ صدر الدین
آپ دے والد محترم تے خواجہ بہاؤدین آپ دے دادا جان تو میں بیٹھے ہوئے نے توجہ فرمانا خواجہ بہاؤدین نے اپنی پگڑی لائی لا کے جناب والی آپ نے تھلے رکھی جڑے ویلے پگڑی نو تھلے رکھیا حضرت شاہ رکن عالم نے پگڑی نو اٹھایا اٹھا کے اپنے سر تے رکھ لیا شیخ صدر الدین نے پکڑ لیا فرماتے لو پتا نہیں دادا جان دی پگڑی دا مقام کی ہے خواجہ بہاؤدین نے فرمایا صدر الدین اینو کچھ نہ آکھی اس پگ دا وارث شاہ رکن عالمی ہے اس پگ دا وارث جناب والی شاہ بولو بولو میرے نال اس پگ دا وارث شاہ رکن عالمی ہے شاہ رکن عالمی ہے اس پگ دا وارث ہوئی ہے حضرات ذرا توجہ فرماؤ آپ دا بچپن ہے ایک دن ایک عورت خواجہ بہاؤدین دے کول آئی حضور میری اولاد کوئی نہیں آپ نے ان کر کے اٹھے ویکھیا فرمایا بی بی ٹر جا لوح محفوظ تے تیرے مقدرہ میں اولاد لکھی کوئی نہیں بی بی آندھی ہے چنگا بابا میں چلیاں جڑے والے بی بی باہر نکلی تے اکھا پونج دی تے روندی باہر نکلی شاہ رکن عالم دی 6 سال عمر ہے آپ دادا جان دے حجرے دے سامنے بیٹھے نے بی بی نو روندیاں ویکھیا پر میں اماں ارایا میں نہ جاؤ کیوں پئی رونی ہے انہیں آکھیا وے شہزادے وقت گزر گیا ہے اولاد کوئی نہیں تیرے دادے کو لائیاں وہ آندھا تیرے مقدرہ وچ کوئی نہیں پر میں جا بی بی گل کرن دا والی نہیں آیا ڈٹ کے ایک باری کہہ دے سبحان اللہ اپنے فرمایا بی بی جا گل کرن دا بولو بولو ذرا جے تو انو بولن دا وال اللہ کرے آگیا ہوئے تھے بولو ذرا گل کرن دا باہر علیہ بھی بولیا کرے تسی بھی جمعے تے ہی آئے ہو ماشاءاللہ تینو بولو جنابے والی گل کرن دا والی نہیں آیا آکیا وے پترا کی کہنا چاہنا ہے شہزادیا کی کہنا چاہنا ہے فرما جان دادا جی نو آخ جے میرے مقدرہ میں اولادی کوئی نہیں سی تو میں تیرے بوئے تے کی لینا ہی میں تیرے بوئے تے میں کی لینا ہی جڑے گلے آپ بی بی اندر گئی میرا جملہ سمجھے نے بی بی اندر گئی خواجہ بہاؤدین نے بی بی نو آندیاں ویکھیا تے مسکرا پہ بی بی آندی ہے بابا جی ہس دے کیوں فرمایا پہ جا سبق پڑھائی ہے فرمایا پہ جا سبق پڑھائی ہے آقا لگی جی پڑھائی ہے فرمایا ہے نکا جیا عمر چھوٹی ہے گلاں وڈیاں کر دے عمر چھوٹی ہے گلاں وڈیاں کر دے شاہ رکن عالم نے بنی ہوئی آواز دیتی آکھیا دادا جی عمر پہوے چھوٹی ہے تعلق میرا وڈیاں نل جڑیا ہے چھوٹی ہے پر تعلق حق گل تعلق دی ہوں گے اچھی میں بات عرض کر رہے ہیں آکھیا جی تلک جو وڈیاں نالے حضور خواجہ بہاؤدین نے فرمایا مانگ بی بی کنے پتر چاہی دینی ہائے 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 انہوں آندے جے یاری انہوں آندے جے تعلق
यार वही होंदा जेड़ा आंदा तू फिक्र ना कर, बस तू गल करनी है, तू ये मगर ना वेखी कि मगर खै की असी कोई शह नहीं रहन देंगे, हर शह तेरे ते वार देंगे। अल्लाह अल्लाह आपने फरमा बीबी गल कर। बीबी कह लगी हजूर दुआ फरमाओ। फिर मैं चल मैं दुआ करने नाल मेरे आमीन आखी दा। आपने हाथ उठा के दुआ की थी अल्लाह इनू एक पुत्र दे दे। बीबी आंदी है आमीन। दूजे पुत्र दी दुआ की थी हत्ता कि आपने 7 पुत्रां दी दुआ दी। बीबी पैरां नू हाथ ला के ते गीत गाउंदी बाहर निकली, नारे मारदी बाहर निकली। खाजा बाती ने फेरमात मार लई, फरमाया उराया खाली पुत्र न लेके जा। आपने फरमाया जा ए मेरी दुआई अल्लाह 7 पुत्र देगा, 7 दे 7 हाफिज कुरान भी होणगे, आलमे दीन भी होणगे, ते रब दे वली भी होणगे, रब दे वली भी होणगे। तेरे मुंह जेड़ी गल निकले ओ तीर। क्यों जी इंजी गल जड़ी अल्लाह वाले दे मुंह चो गल निकल जाए। तेरे मुंह जेड़ी गल निकले ओ तीर। तेरे मुंह जेड़ी गल निकले ओ जेड़ी गल ओ तेरे मुंह जेड़ी गल निकले ओ तीर। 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 तेरे मुंह जेड़ी गल निकले निकले ओ क्योंकि वो आंदा मैं बंदे दी जुबान बन जाना जिदे नाल बोल दे। तेरे मुंह जेड़ी गल निकले मेरा ईमान जुबान बंदे दी है बोली खुदा दी है। फिर मैं क्यों ना आखा तेरे मुंह जेड़ी गल निकले ओ तीर। ओ तीर तेरे मुंह जेड़ी गल निकले ओ तीर। जड़ा तू इशारा करे ओ तकदीर। जड़ा तू इशारा इशारा करे तकदीर। जड़ा तू इशारा करे तकदीर। जड़ा तू इशारा करे ओ तकदीर। जड़ा तू इशारा अल्लाह अल्लाह जड़ा तू इशारा ओह तक तकदीर। जड़ा तू इशारा
نہ بن دے جڑا تو اشارہ او تقدیر جڑا تو اشارہ کرے. ایک باری پڑھو پھر اگلی گل کریے. جڑا تو اشارہ کرے. اللہ اکبر. آپ نے فرمایا 7 پتر ہونی کہ 7 دے 7 ہی اللہ دے ولی بھی ہون گے, عالم دین بھی ہون گے, حافظ قرآن بھی ہون گے. میں کیا حضور جدوں ولی جو آگ چھڑیا سی تے حافظ دے عالم ضرور نہ لکھنا سی. فرمایا میں زمانے نو دسنا یہ ہے ان پڑھ ولی نہیں ہو سکتا. ان پڑھ ولی. آپ ایک باری جناب والی غیاث الدین تغلق بادشاہ دے نال حضرت شاہ رکن عالم کسی دعوت تے گئے. میرے حال تک کہہ دے ذرا یار میرے ایک جملہ غور نہ سن لینا. میں جتنے اولیاء اللہ دی سیرت پڑھی سارے دا تعلق بادشاہ ونل سی. سارے دا تعلق بادشاہ ونل سی. بادشاہ ونل تعلق جوڑن دا کوئی مقصد ہوندہ ہے پتہ کی کہ خلق خدا دے کم ہوندے رہن. انہاں لوگاں نو اپنی ذات نال کوئی تعلق نہیں ہوندہ. اپنے نال جڑے لوگاں دا خیال ہوندہ ہے کہ انہاں نو کوئی تنگ نہ کرے, انہاں نو کوئی تنگ. آپ وہ جنال بیٹھ کے کھانا پہ کھاندے سن تے دیوار سی پیچھے تے آپ نے ان کر کے نا دیوار وال ویکھیا تو غیاث الدین تغلق نو ان کر کے پھڑ لیا. فرمایا آجا چلیے. انہوں نے کہا حضور تسی چلو میں آنا. فرمایا میں ٹر گیا پھر تو مگروں آ نہیں ہو سکنا. نہیں سمجھ آئی تو انہوں جملے دی. چلو میرے واسطے انہیں ہی کافی بچوں 5-7 بندے نو آ گئی ہے, یہ بڑی گل ہے. اس آکھیا جی آجو. فرمایا آجو چلیے. اس آکھیا تسی چلو. فرمایا پھر میں تو ٹور ہی جانا پر مگروں تو نہیں ہو آ سکنا. مگروں تو نہیں آ سکنا. آپ انجو ہے مگروں دیوار اتھے ڈگ پہ. دیوار ڈگی تے بادشاہ تھلے آ کے دنیا تو جاندہ رہے. اللہ والیاں دی زبان جڑی ہے نا, میرے دادا دی حضور حضرت پیر طریقت رہبر شریعت حضور شیخ القرآن پیر غلام محمد رحمت اللہ تعالیٰ علیہ, آپ نے وزیر آباد قرآن پڑھان دے سن, قرآن پاک پڑھان دے سن تے کسی بچے نو آپ نے ایک دفعہ ماریا تے وہ بچے دی والدہ نے آکے نا بڑی بدتمیزی کی تھی, بڑی شاری بدتمیزی آپ نے کی تھی. تے اللہ والے کسی دا گریبان نہیں پھڑ دے ہوندے تے آپ دی زبان ہی چو نکل گیا. آپ نے فرمایا میرے اگے جو بولی جان رہی ہیں جے چھت تو ڈیک کے مر جاندہ ہوئی تو پھر کنو پوچھنا سیا جی. چھٹی دیتی بچہ کر گیا, چھت تو ڈیک کے مر گیا. تے ٹھیک ہے اللہ والیاں دی زبان چو جڑے جملے نکل جاننا پھر خدا انہاں نو خالی نہیں جے موڑ دا. خدا انہاں نو خالی. ایک اللہ والے گزر دے جان دے سن گلی دے وچوں تے ایک عورت بندے دے نال پہ جاندی سی تے عورت دے منہ تے چکڑ دیاں چھٹا پہ گئیاں بزرگاں دے جتی دی وجہ تو کپڑیاں تے. انہیں کھچ کے چانڈ جا ماری بزرگاں نو. وہ دے نال دے بندے نے بزرگ چپ کر کے ٹر گئے. اگے گئے تو ایک بندہ دکان تے دودھ والی دکان سی تے بیٹھا سی. اس آکھیا حضور ایتھے تشریف رکھو بہو ذرا. بیٹھے تو انہیں دودھ دا گرم گرم پیالہ جڑا سی بھر کے دیتا. حضور ہے پیو. تو بزرگ انج کر کے ویکھیا. انہیں کیا ہے تو پھر بے نیاز ہی ہے نا, کدھروں مار پوانا کدھروں دعوتاں کھوا دینا تیری من. کہ وہ اجے جنابے والی وہ عورت اپنے اس بندے دے نال چھت تے چڑی. بندہ چھت تو ڈگیا تھلے تے مر گیا. بی بی دوڑی دوڑی آئی پیر پھڑ لیا کے فرمایا پرا ہو جا. جدو میرے کل کوئی معاملہ ہویا سی تے تیرے یار نو غصہ آیا, تیرے یار منو چنڈ کڈ ماری. تے فرمایا پھر ساڈا بھی تے ہے سی نا. فرمایا پھر ساڈا بھی تے ایسی نا, سانو نال جوڑ کے کلیاں تے اللہ اللہ نہیں چھڑ دینا جڑا تو اشارہ کرے او تک جڑا تو اشارہ کرے. حضرات محترم جڑے والا جنابے والی ایک ہندو عورت دا بچہ باہر ٹر گیا. شاہ رکن عالم دا دور سی. ہندو عورت دا بچہ باہر ٹر گیا. 4 مہینے او دا رابطہ ماں دے نال رہیا. 4 مہینے تو بعد رابطہ
फिर मावा ते मावा आंदियां ने मैं रात भी कई बार आउंदियां वेखिया है मावा दरवाजे ते बाहर बह जांदियां ने भावें 2 बज जान 3 बज जान ओनी देर तक मावा अखां दियां बारियां नहीं मारदियां जब तक औलाद वेड़े विच ना जाए। मापे किथे सौंदे थे जब तक औलाद करना आ जाए। जेड़े वेले जनाबे वाली मां बड़ा रोवे हत्ता के 11 साल गुजर गए पुत्र दा कोई पता ना लगा दुनिया डाडी ते असिया माड़े इते डरदे उफ नहीं कर दे महबूब जना दे ना जीउंदे ना मर दे मां बड़ा रोवे हिंदू सी ना कोई जादू टूने वाला छड़िया ना कोई पंडित छड़िया ना कोई जनाबे वाली खबरा देने वाला छड़िया एक बंदा मिल पिया आंदा बीबी मैं तेनू जदों भी मिला तू रोनी क्यों है क्यों रोनी है उसका क्या वे वीरा जिस मां दा पुत्र टुर जाए उस मां ने रोना ही है उसका क्या किधर गया आई क्या कई साल हो गए टुर गया कोई अता पता नहीं उन्हें आख्या तू भी हिंदू है मैं भी हिंदू हाँ ते काफर ते असी दोवें ही हाँ ते डुबदे नूं ते तीले दा सहारा चाहिए होंदा है उन्हें क्या फिर उन्हें क्या मुल्तान लगीदा उन्हें आख्या जेड़े वेले मुल्तान लगी जा जेड़े वेले बीबी मुल्तान गई शाहरुख ने आलम दी बारगाह दे अंदर बोलो बोलो डट के कह लो सुभान अल्लाह शाहरुख ने आलम दी बारगाह विच बीबी गई आपने बीबी नू नेड़े कीता ते जनाबे वाली ओदे सिर ते हाथ रखिया ओनू शरबत पिलाया बीबी नू खाना खिलाया बीबी आंदी है बाबा एडा प्यार मेरे नाल पिया कर ले एडा खलूस मेरे बारे रख ले तेनू पता नहीं मैं काफिरा मैं हिंदू हाँ आपने फरमाया बीबी कोई गल नहीं जिस महबूब दा कलमा मैं पढ़िया उन्हें दसिया कोई मन्ने या ना मन्ने तुसी बूहे खोल के रखिया जड़ा मर्जी कोई मन्ने या ना मन्ने दरवाजे खोल के रखे जे ये तुहानू भी सबक है कोई भैड़ा आखे या चंगा दरवाजा अपना खुला रखा करो अपने वास्ते और वो जड़ा आवे ओदे वास्ते भी दरवाजा खुला रखो इन्नी गल होई पर मैं बीबी बोल किधर आई है आखिरी जुमले कह रहे हैं डट के सुने दे आ बीबी किधर आई है बीबी क्या लगी है दूर मेरा पुत्र अजे इना जुमला आखे उंज वलियां नू मनदे सिर्फ सुननी ने ते मैं दावत भी उन्होंने ही देनी है जिन्हां दा वलियां दे नाल तल्लक है उन्हें अजे नहीं आखिया मेरा नहीं आवाज आई मेरा आपने फरमाया किधर आई है आंधी दूर मेरा पुत्र फरमाया घर जा आ गया हाय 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 आपने फरमाया घर जा बोलो बोलो जे तुहानू भी कोई आ गई समझ तो बोल छोड़ो आपने फरमाया घर जा नहीं आवाज आई घर जा बोलो यार घर जा आ गया बीबी वापस आई पुत्र जनाबे वाली बुआ दे अगे बैठा है बीवी ने ओदी बाह फड़ी ला के शाहरुख ने आलम को ला गई आंधी दूर मैं आ गई मंगो की मंगते हो पर मैं चुप कर जा असी मुस्तफा दे दर दे मंगता असी मंगन नहीं आए असी दे जमाने विच
اسی منگن نہیں آئے اللہ والے منگ دے وہ صرف ونڈ دے نے منگ دے نہیں ونڈ دے نظر آن گے منگ دے نظر نہیں آن گے آپ دی خوراک سی ایک پیالہ اپنے دودھ دا لینا وہ دے وچ میوے پانے تو پی لینا بس ساری دیاڑی ایک دن مائی صاحبہ نے کیم نو سد لے اور میں کیم جی کھاندہ کھج نہیں ماں ہوندی انہوں کی لگے پاویں بلی ماں تے ماں ہوندی ہے نا ماں دی تے اپنی تکلیف ہوندی اپنا درد ہوندا ہے نا سکھا جی کھاندہ کھج نہیں تے کیم آکھیا جی وہ کچھ بھی نہیں کہا جی نہیں کہ پیالہ ایک دودھ دا ضرور جڑا ہے نا وہ پیندہ ہے انہوں نے کیا وہ پیالہ منوں بھی ذرا لیا کے دکھاؤ ہاں توجہ ہے تو اڈی میرے وال وہ پیالہ ذرا لیا کے منوں بھی وکھاؤ نا جڑا والا پیالہ آیا جڑا والا جنابے والی پیالہ پکڑے آؤ پیالہ پکڑ کے حکیم نے منہ نہ لایا دودھ دا خود پیتا آندہ مائی صاحبہ علاج ہوتا نہیں علاج میرا یون آلا سر علاج میرا نہیں علاج ہوتا یون آلا سی اگ تے عشق اے میں تو انہوں سنان لگا جڑے آندھے نے ایڈی گرمی چبا چھڑیا یہ تو باہر دی گرمی ہے بلے شاہ نے اندر دے سیک دی گل کیتی ہے آپ فرما دینے اگ تے عشق اے دوویں ایک برابر پر یارو عشق دا سیک ودھیرا اوہ اگ بلے گورنر سنے آجے آگ بلیتے اے ساڑے ککھتے کانے پر یارو عشق ساڑے تن میرا آگ بلے آگ بلے آگ بلے تے بجھاوے پانی اگ بلے تے بجھاوے اگ بلے ایک انج پڑھ دا ہوندا بجھاوے پانی دوجہ کی میں پردھاندہ اگ بلے تے بجھاوے پانی تریجہ کی میں پردھائے آندہ اگ بلے تے بجھاوے پانی پر یارو عشق دا کروں کیڑا او بلے شاہ اٹھے کچھ نہیں سجدہ او جتھے عشق لالیا دیرا کلام بابا بلے شاہ دا طرف تو ان میں میاں صاحب دی دسی ہاں تو سا کیا پیالہ مون لائے سا کیا مائی صاحبہ علاج دا نہیں علاج میرا ہونا لسے علاج آپ نے 70 روایتاں قرآن پڑھے سی 70 روایتاں دے اندر آپ نے قرآن پڑھے سی حافظ قرآن بھی سن قاری قرآن بھی سن قرات اشرا بھی شبہ اشرا بھی آپ نے پڑھی اور حدیث اپنے دادا جی حضور خواجہ بہاؤالدین ذکریہ دے کول پڑھی اور خواجہ بہاؤالدین ذکریہ او ہستی کہ جنہ دے دورش طلبانو چاندی تے یقود دے پیالیاں دے اندر کھانا پیش کیتا جاندہ تھی تو جدو رات نو طلباء لیٹ دے سن تو انہاں دوتے چاندی دیاں چادراں دیتیاں جاندیاں سن کسے پوچھیا حضور ایڈی شان فرمایا جب مصطفیٰ دے دین دا ہوکا دینا لے دا مقام کوئی نہیں نا تو پھر زمانے وچ کسے دا بھی کوئی مقام نہیں
تو دوستان عزیز ساری زندگی آپ نے نہ نماز چھوڑی نہ قرآن چھوڑیا ولی سانو نہ تمال دس دن نہ ٹول دس دن نہ پیراں تے ہتھاں دے کنگن دس دن ولی صرف دسدا ہے میرے دربار تے آنا جے با وضو ہو کے قرآن دی آیت پڑھ کے تے مینوں تسی ایصال ثواب کر جانا اللہ او دے صدقے تہاڈی دنیا و آخرت سنوار دے گا اللہ اولیاء اللہ دی تعلیمات تے عمل کر کے زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ